ایشیائی سٹاک مارکیٹاں وچ دوجے روز وی تیزی۔ پاکستان سٹاک مارکیٹ وچ مثبت رجحان۔ کاروبار دے آغاز وچ 100 انڈیکس وچ 1600 توں ودھ پوائنٹس دا وادھا۔ 1,57,386 پوائنٹس اتے ٹریڈنگ جاری۔ کورین دا سپی 3.7 فیصد وادھے دے نال 5335 اتے آ گیا۔ ہانگ کانگ دے ہینگ سینگ وچ 0.07 فیصد وادھا۔ تھائی لینڈ دے ایس ای ٹی وچ 1.5 فیصد وادھا۔ وزیراعظم دا ایران دے سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دے ناں خط، آیت اللہ خامنہ ای دی شہادت اتے تعزیت۔ مجتبیٰ خامنہ ای نوں ذمہ داریاں سنبھالن اتے مبارکباد دتی۔ شہباز شریف نے آکھیا، مشکل ویلے وچ ایران دی قیادت تے عوام دے نال کھلوتے ہاں۔ صدر آصف زرداری دا وی مجتبیٰ خامنہ ای نے خواہشات دا اظہار، آکھیا امید ہے ہن حالات مستحکم تے بہتر ہون گے۔ امریکہ تے اسرائیلی طیاریاں دے ایران اتے شدید حملے، تہران دے مختلف علاقے دھماکیاں نال گونج اٹھے۔ تازہ فضائی حملیاں وچ ہور 40 شہری شہید۔ ایران دے اندرونی سیکیورٹی مرکزی اثاثے تباہ کر دتے۔ اسرائیلی فوج دا دعویٰ، ایرانی شہر آراک وچ رہائشی عمارت اتے حملے وچ پنج افراد شہید، متعدد زخمی۔ ایران دے اسرائیل اتے بھرپور جوابی حملے، مختلف شہراں اتے میزائلاں دی بارش کر دتی۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی میزائل بغیر کسے رکاوٹ دے اپنے ٹارگٹس نوں ہٹ کردے رہے۔ بغداد ایئرپورٹ دے نیڑے امریکی سفارتخانے نوں ڈرون نال نشانہ بنایا گیا۔ قطری دارالحکومت دوحہ وچ دھماکیاں دیاں آوازاں۔ سعودی عرب دی وزارت دفاع دا کہنا ہے کہ پرنس سلطان ایئر بیس اتے داغے گئے چھ بیلسٹک میزائل تباہ کر دتے۔ شمالی کوریا دا کروز میزائل دا تجربہ۔ کم جونگ ان کہندے نیں، بحری جہاز نوں سپرسونک ہتھیاراں توں لیس کرنا ضروری ہے۔ ایران اتے غیر قانونی حملیاں دی مذمت۔ آکھیا، امریکہ تے اسرائیل دے ایران اتے حملے غیر قانونی تے شرمناک نیں۔ اسی ایرانی عوام تے سپریم لیڈر دے انتخاب دے حق دا احترام کردے ہاں۔ تے پاک بنگلہ دیش ون ڈے سیریز اج توں ڈھاکہ وچ شروع ہووے گی۔ پہلے میچ دا آغاز دن 1:15 وجے ہووے گا۔ ٹرافی دی رونمائی کر دتی گئی۔ دوناں کپتاناں the photo session.